معصوم سارے آہندے سو وسیلہ تیرے در، صدقہ حبیباں پاکاں دا عاجز تے رحم کر۔ منظوم 12 امام علیہ السلام، از قلم مولوی سراج الدین سراج قادری۔ بسم اللہ کر کے پکڑاں میں قلم دوات نوں، اٹھ سرگی ویلے سوراں میں خالق دی ذات نوں، جس نے پہنایا جامہ ہست کائنات نوں، انوار دے آثار بخشے شش جہات نوں۔ نگہت عطائی گل نوں، گوہر برسات نوں، برق نوں کڑک دتی، ستر رات نوں۔ میں بھی اوسے دربار تھیں لوڑاں برات نوں، جس نے نبی دا لطف کیتا خلقِ عام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ سردارِ انبیاء نبی افسر جہان دا، ایہہ غوغا جس دے واسطے کون و مکان دا، ودھائی دین پنچھی آیا شاہ شاہان دا، عبداللہ دا سپوت لکھاں تارن جان دا، معطر اوہدے نوروں ہر گل گلستان دا، کلمہ پڑھن سبھی نبی آخر زمان دا، بیان شان ہووے کیوں کر عالی شان دا، لے آیا اپنے نال اوہ تحفہ قرآن دا۔ لا ریب والی مہر ہے حق دی کلام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ کے لکھے شاعر نبی دی شانِ جمیل نوں، لکھنا تے درکنار نہیں طاقت دلیل نوں، ہے کار نت درود دی اللہ جلیل نوں، مطلوب کائنات دا کہ اس خلیل نوں۔ دے جوڑا گھوڑا گھلیا حق جبرائیل نوں، تاں حوراں سہرے گاندیاں کھڑیاں سبیل تے۔ معراج نبی پاک دا عالی مقام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ محمد بن عبداللہ تے اوہ مطلب دا پسر، تے مطلب بیٹا ہاشم دا مناف دا جگر۔ مائی آمنہ بنتِ وہب اوہ مناف دا پسر، مناف بیٹا زہرہ بن کلاب یاد کر۔ وفات 11 ہجری وقتِ دوپہر، سوموار 12 ربیع دی تے قیامتِ اصغر۔ 63 سال پوری نبی پاک دی عمر، مدینے روضہ پاک بی بی عائشہ دا گھر۔ نت وسے نور روضۂ خیر الانام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ سن پیڑھی میتھوں نانکی حیدر جوان دی، شاہ جایا بی بی فاطمہ اوہ دھی اسدان دی۔ مناف دا اوہ پوترا سب خلق جاندی، شہادت کوفے وچ حیدر شاہ مردان دی۔ تلوار چلی علی تے اک بے ایمان دی، سن 40 ہجری اوس دن شاہ جہان دی۔ 63 سال عمر آہی پہلوان دی، مزار شاہ نجف ہے عنبر مشام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ پہلا امام حق دا حیدر لا فتا لکھاں، زوج بتول نبی دا وصی بھرا لکھاں۔ شاہ ابو تراب مرتضیٰ شیرِ خدا لکھاں، وہیر گھتے بھیڑ تے مشکل کشا لکھاں۔ یا حیدر تینوں اپنا حاجت روا لکھاں، قرآن تیرا واصف ہے میں کے ثنا لکھاں۔ پا جھاتی میری چھاتی تاں گوہر صفا لکھاں، قصیدے تیری شان دے صبح و مسا لکھاں۔ یا شاہ کر نگاہ سراج عاصی غلام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ ہے دوسرا امام حسن صابرِ رضا، برجِ اسد دا ماہ نوری نور دی ضیا۔ جودِ کرم تے کوہِ حلم منبعِ ہدیٰ، حلیم شاہ کریم صوفی کلزمِ صفا۔ توں نور نبی پاک دا شبر با خدا، سراج ہے محتاج تیری جدِ پاک دا۔ ہے بھاٹ تیری ذات دا کنگال پر جفا، سن مانگت دی صدا یا حسن پارسا۔ دے دان چا عرفان دا نانے دے نام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ حسن لال علی دا جایا بتول نے، 3 ہجری وچ رمضان ولادت نزول نے۔ ایہہ نام نیک اوس دا رکھیا رسول نے، فرمایا میرے باغ دا ایہہ حسن پھول نے۔ 47 سال عمر نہ ودھ گھٹ مول نے۔ 50 ہجری وچ ہویا جنت دخول نے۔ ست واری زہر قہر نوں کیتا قبول نے، تے زہر دتی جاہ دا لونڈی مجہول نے۔ صابر رضا نے رکھیا منہ زہر جام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ امام تیجا جان توں صابر حسین ہے، بوئے گلِ ریاضِ پیمبر حسین ہے۔ فلک ہدائے حق تے خاور حسین ہے، وچ کلزمِ توحید دے شناور حسین ہے۔ مفتاح قفلِ رمزِ مقدر حسین ہے، تشنہ شہید ساقیِ کوثر حسین ہے۔ ظالم یزید ماریا برور حسین ہے، لعنت کروڑ آکھو اس نطفے حرام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ شعبان پنجویں جمیا حسین لال سی، ہجری رسول پاک دا اوہ چوتھا سال سی۔ روایت اے حسین شاہ سوہنا کمال سی۔ ایہہ خاکی کیہے نوری بھی جھلدا نہ جھال سی۔ 57.5 سال عمر لجپال سی۔ محرم 10 تے جمعے دا ویلا زوال سی۔ 172 تیر تنِ نازک اندام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ امام چوتھا عابد شاہ جایا حسین دا، یتیم بچہ فاطمہ دے نور عین دا، جو کربلا دا واقعہ سی شور شین دا، سی لسا حصہ نہ ہویا جہاد لین دا۔ اوہ سنگ سارا بیبیاں دمشق وین دا، تاں عابد ہے سی وارث اس مسافر سین دا۔ جاں جیندا رہیا، روندا رہیا شہدا رین دا، دن رین نین وہن اس کربل کمام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ زوجہ حسین پیر دی اس شہر بانو نام، نوشیرواں دی پوتری نہ کر کاف لام۔ وچ جنگ ہوئی قید آندی کر کے غلام، نکاح وچ اپنے لیاندی سی امام۔ او مائی عابد پیر دی درود تے سلام، 38 ہجری جمیا شادی تے دھوم دھام۔ ہجری 94 نوں پیتا موت والا جام، 56 ورھے عمر عابد پیر دی تمام۔ سی رات جمعرات ٹرے ویلے شام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ امام پنجواں جان توں باقر کمال ہے، او نیک پاک سید شاہ عابد دا لال ہے۔ اولاد علی ولی دی، نبی دی آل ہے، صاحب قرآن جان ہادی ماہ جمال ہے۔ ایہہ گلشنِ نبی دا عجب نونہال ہے، تے اوج سعادت تے ہما فرخ فال ہے۔ جی ورد اوہدا ہر مصیبت دی ڈھال ہے، میں بھی پکاراں رات دن ایہو خیال ہے۔ شاہ رحم کرسی جھاتی پاسی بے آرام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ 57 ہجری جمیا باقر امام سی، سن 114 وچ پیتا موت جام سی۔ انگوراں وچ بھر دتی زہر ہشام سی، 57 ورھے ولی دی عمر تمام سی۔ او رات اندر قید دے بصرے مقام سی، شاہ قید وچ شہادت پائی ویلا شام سی۔ اک بیٹی شاہ حسن دی اس فاطمہ نام سی، شاہ باقر اس دا نورِ چشم دل آرام سی۔ شاہ نانک دادک ولوں ہے عالی مرام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ ہن ذکرِ پاک آیا شاہ عالی مقام دا، جعفر چھیویں امام علیہ السلام دا۔ ایہہ نخل نوری گلشنِ دارالسلام دا، ایہہ ساقی کوثر دوہترا خیر الانام دا۔ ہے سہرا اوہدا جنتی صادق دے نام دا، کلک تے صاد سرِ مطلع امام دا۔ یا پیر تینوں سورے ہک بھریا آلام دا، ہے جگ سارا ویری اج تیرے غلام دا۔ ملامتاں لگاؤن ویری خود ملامت اے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ جو یار پہلا نبی دا صدیق بو بکر، پڑوتی اوہدی جایا اے امام جعفر۔ سی امِ فروہ نام اوہدا حرم شاہ باقر، 83 ہجری پیدا ہویا سید راہبر۔ جاں 65 سال ہوئی جعفر پیر دی عمر، 148 وچ ہویا خلد نوں سفر۔ سوار 15 رجب دی تاریخ یاد کر، مدینے وچ بقیع دے امام دی قبر۔ رحمت خدا دی تربتِ جعفر امام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ امام ستواں من موسیٰ کاظم پیر توں، شاہ کرے گا نگاہ ہوسیں اکسیر توں۔ یا موسیٰ کاظم ڈھٹھیاں دا دستگیر توں، ماواں نوں میلیں بچڑے بھیناں نوں ویر توں۔ منیندے تیرے لاڈ جی لاڈا فقیر توں، ہر بحر بر ور تے گھتیں وہیر توں۔ سورے جے دامن گیر پہنچیں نیر چیر توں، میں نت جاگاں موڑیں چا واگاں امیر توں۔ وچھاواں فرش اکھیں تیرے ہر گام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ ہن پیڑھی اگوں نانکی کاظم دی آئی اے، امام جعفر باوا تے غزالہ مائی اے۔ صدیق دا سی پوترا او جیندی مائی اے، 128 کاظم دی ملی ودھائی اے۔ شاہ موسیٰ کاظم قیدیاں دیندا رہائی اے، کونین پہلے پیر دی مشکل کشائی اے۔ شاہ سوہریاں پکر پوے ہر کام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ علی رضا شاہ اٹھواں امام پاک ہے، جو منکر اوہدے شان دا سر اوہدے خاک ہے۔ معصوم سچا حق دا گناہوں پاک ہے، اوہدی عبادت زہد دی فلکاں تے دھاک ہے۔ یا پیر کیتا صدمیاں جثہ ہلاک ہے، درداں غماں تھی دل میرا چاک چاک ہے۔ حسوداں مردوداں کیتا غمناک ہے، بن تیرے میرا ہادیا سجن نہ ساک ہے۔ پہنچا دے میری التجا رب العلام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ زوجہ امام کاظم دی سعیدہ نام سی، بھتیجی جعفر مائی سی اٹھویں امام دی۔ 148 جمیا شاہ خوش آمدی، 52 سال عمر آئی خوش مقام دی۔ سی ہجری 200 پوری شاہ خیر الانام دی، ہک بادشاہ ملعون شاہی کرے شام دی۔ سب راوی لکھن رو بدلی بد انجام دی، مہمان کر امام پائی زہر طعام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ ناواں محمد تقی اے امام پارسا، زمانے دا کریم سخی مرد بے ریا۔ دربار تے ہزار کھڑے منگتے گدا، شاہ سخیاں دا سخی دیندا بک بھر پا۔ یا پیر دامن گیر دی چروکنی صدا، لاچار ہے بیمار ہے اوگن ہار پر خطا۔ حکیم آکھن تیری ہے ایہہ مرض لا دوا، ہن ڈگا تیرے در منگاں روح دی شفا۔ نورانی بندی پا دے میرے قلب فام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ بغداد وچ عباسیاں دا عالی خاندان، ہک بیٹی گھر انہاں دے اس نام خیزران۔ ہے اوہدے پیٹوں جایا اے امام تقی جان، جاں پیدا ہویا تقی علی کیتا دھن دان۔ 195 پیدائش ماہ سی رمضان، سب 25 سال جگ اتے جیویا جوان۔ سی ہجری 220 پوری سمجھ توں بیان، شہید کیتا زہر دے کے عاصم بے ایمان۔ مزار کاظمین اندر شارع عام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ امام نقی 10واں بھریا ہے نور دا، او پیشوا مہانا ہے امت دے پور دا۔ دھن فیضاں والا لاڈلا رب غفور دا، پیغمبر اولیاواں دا شافع نشور دا۔ اے منزل عرفان توڑے پینڈا دور دا، بھروسہ ہے سراج نوں نقی حضور دا۔ اے سالکِ شہود تد خطرہ ضرور دا، جے تکی نکی تکی تے پھر کیوں توں جھوردا؟ بس فتح تینوں سالکا ہر کرودھ کام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ ولادت 214 شاہ نقی ابدال دی، 254 وچ ساعت انتقال دی۔ ہنڈائی عمر نقی پوری 40 سال دی، سمانہ امِ ولا مائی نقی لال دی۔ جاں جایا لال آ گئی گھڑی کمال دی، شاہ نقی جیہا لال وچ جھولی دے پال دی۔ بخت کھلے بہہ گئی تختِ دوام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ سید حسن عسکری ہے 11واں امام، کنیت بو محمد تے حسن اصلی نام۔ ایہہ گلشنِ رسول دا غنچہ ہے گلفام، طالب امام 11ویں دے سدا شاد کام۔ بھنڈارا میرے پیر دا جگاں تے فیض عام، ہمیشہ لنگر جاری نہیں کوئی روک تھام۔ نصیباں والے پیندے لے لے اوہدے ہتھوں جام۔ دھن سخی لکھ داتا، داتا دھوم دھام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ جو 11واں امام ہے حسن اولیاء، حریص امِ ولا اوہدی مائی پارسا۔ شاہ دھمی ویلے پیدا ہویا نور دی ضیاء، سن 233 ہجری رسول دا، شہادت 260 وچ گیا سید پا۔ 27 سال جیویا حسن پیشوا، سی زہر دتی معتمد عباسی بے حیا۔ قبر سرمنظرِ جلوہ نما، نقی تے حسن پیو پتر ہک سے قیام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ ہے 12واں امام ہادی مہدی عالی شان، ظہور نہیں دور اوہدا نیڑے جیہا جان۔ آخر زمان امام ایہہ حدیث دا بیان، جاں شور پاسی جگ تے دجال بے ایمان۔ عیسیٰ بھی نال امام دے چھڈ آسی آسمان، رل دوویں شاہ دجال نال پان گھمسان۔ بے دین بے ایمان سب مقتول کیتے جان۔ دھر بھیراں چوباں نوبتاں ڈنکے اسلام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ جہان تے جد آیا مہدی شاہ شاہان دا، اوہ تازہ کرسی دین نانے وڈ شان دا۔ اوہ گل ہوسی شاہ حسن دے گلستان دا، تاں حملہ کوئی خر نہ جھلسی جوان دا۔ محمد اس دا نام ہے سید ایران دا، ہے کرہ شہر نام اوہدے آستان دا۔ امام ظاہر ہوسی جد آخر زمان دا، پلٹ ویسی لاڈلا نقشہ جہان دا۔ کسوف تے خسوف شہادت صیام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ یا پنج تن تسی سارے کنبہ نور دا، سراج ہے مداح پر بھریا قصور دا۔ ہے جگ اوہنوں جاندا گناہیں دور دا، اس آسی جس دھار نوں تقویٰ حضور دا۔ عرفان دان والی اوہ منزل نوں جھوردا، آئینہ کرو سینہ تے گنجینہ دور دا۔ چا رحم کرنا آوے جاں ویلا نشور دا، سنگ اپنے رلانا جے چیتا ضرور دا۔ بھلی نہ پیا ہووے اوہ محشر قیام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ یا خالقِ کونین تیری ذات اکبر، سراج دی ہے لاج تینوں بندہ پرور۔ دے دین دنی اندر اوہنوں عزتاں قدر، اولاد نیک دھیاں بھیناں لنگ تے ستر۔ معصوم سارے آہندے سو وسیلہ تیرے در، صدقہ حبیباں پاکاں دا عاجز تے رحم کر۔ نزع دی ساعت کولوں رہندا روندا ڈر ڈر، ایمان دان دیویں ہووے روشنی قبر۔ کلمے دی یاری نال چڑھے باقی بام تے، لکھ لکھ درود پاک محمد دے نام تے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔